ینعطفنا حول العرش، اے جڑے کلمے نے اللہ دے عرش دے ارد گرد چکر لگان دینے تے فرمایا جے میں چھتے دے ارد گرد دویون کا دوی نحل، جے میں شہد دی مکھی چھتے دے ارد گرد کم دیئے بن بنا ہٹ دی آواز آؤں دیئے، اے میں ایک کلمے اللہ دے عرش دے ارد گرد چکر لگان دینے۔ جملہ میں دے چلنا سبحان اللہ خوشی نہ کہہ دیں، فرمایا جیڑے پڑھ دینے اونا دا ذکر اللہ پاک دے عرش دے کول کر دینے۔ سارے دا شان اپنی اپنی جگہ تے بے اچھی بولو، کوئی بھی وظیفہ اس وظیفے دی عظمت دا مقابلہ کر سکتا۔ اگلی گال تے تسی سمجھ ہی گیا ہو کہ سمجھان دی لوڑ ہے جی اے وظیفہ اللہ دے ہاں بڑا پیارا ہے نا، جملہ میں دین لگا ذوق پورا کر لیں جی اے وظیفہ اللہ دے ہاں بڑا پیارا ہے نا، تے جڑا تنہائیاں چینو پڑھ دے اللہ انہوں بھی اپنا پیارا بنا لیں دینے۔ جے وظیفہ اللہ دے ہاں بڑا پکیزہ ہے نا، تے جڑا تنہائیاں جے پڑھ دے نا، فیس بک دی لعنت تو بچ دے نا، اللہ او دا اندر دھوکے تے اللہ او دے دل تے نور نازل فرما دین دینے۔ اور بیٹا تیروں چھلیاں دی لوڑ نہیں، میں کتھوں لے آما انداز، کتھوں لے آما الفاظ، کتھوں لے آما خطابت، کتھوں لے آما لب و لہجہ۔ اور بیٹا تیری زندگی دے سارے شر نو ختم کرنا واسطے اور تیرے دامن نو خیر دے نال مالا مال کرنا واسطے اقسمو بے رب العالمین واشہد اللہ علی ذالکا، اے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہی کافی ہے۔ بندے دی اندر ہوئے عقیدہ توحید، اندر ہوئے محبت رسول، پڑھدا ہوئے 5 ٹائم دی نماز، بچدا ہوئے لقمہ حرام دے کولو۔ اللہ فرماندے نے بندیا اے ذکر کرنا تیرا کام ہے، دوواں جہانہ دے سارے خزانیاں دا تینوں مالک بنا دینا میں رب العالمین دا کام۔ جی انشاءاللہ ہن تاڑے سامنے خطاب فرمان گے ساڑے انتہائی محسن اور مربی فضیلت الشیخ استاد العلماء مولانا عبد المنان راسخ فاضل مدینہ یونیورسٹی، انشاءاللہ بڑا ہی دلنشین، بڑا ہی خوبصورت، مدلل، جاندار، شاندار باکمال خطاب فرمان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ احباب زیبکار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال احباب جماعت دی دعوت ہے۔ پہلی دفعہ جامع مسجد ممتاز اشرف دے اندر اور مرکز الحسنین رضی اللہ تبارک و تعالی عنہما دے اندر حاضری دی سعادت نصیب ہوئی، اور جدوں میں مرکز دے اندر داخل ہویا یہ ہوئی محسوس ہو رہا سی کہ شاید کہ مرکز دے اندر چند احباب ہی تشریف لے آنگے، لیکن گرامی قدر عمر فاروق صاحب، حضرت عمیر امین صاحب، حضرت قصوری صاحب اور دیگر منتظمین ہر اعتبار دے نال مبارکباد دے مستحق نے کہ
کہ اجے مرکز الحسنین رضی اللہ تعالی عنہما پایہ تکمیل تک نہیں پہنچیا، الحمدللہ مئت مرات الحمدللہ، اللہ نے پایہ تکمیل تو پہنچن تو پہلے ہی اپنی رحمت دے نال اس مرکز نو آباد فرما دیتا ہے۔ میں سمجھنا ہاں اے اخلاص دی برکت ہے، جماعت دی محنت ہے، اور بالخصوص ساڈے اس علاقے دے جڑے نوجوان ذمہ دار مسئول بھائی نے انہاں دی تغودو ہے، جڑے خطابات اصل اندر سنانے مقصود سن، دو بڑے شاندار عالمانہ فاضلانہ خطابات ہو چکے ہیں۔ میں حضرت قاری امتیاز احمد قصوری صاحب حافظہ اللہ دا شکر گزار ہاں کہ انہوں نے بڑی بر وقت سانو دعوت دیتی ہے، اور میں نظر آ رہا ہے کہ مرکز دا اور مسجد دا تھوڑا بہتا کام باقی ہے۔ یار ہن بیٹھ جاؤ، کی مسئلہ ہے؟ تو احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال مرکز دے معاملات اختتامی مراحل، آواز تھوڑی جی کھول کے سادہ کرو، تقریباً الحمدللہ پایا۔ میں یہاں تے موبائل بند کراندہ رہاں گا تے یہاں تانوں ٹھیک کردہ رہاں گا، پھر میں درس دے لیا۔ خدا دا واسطہ موبائل بند کر دو تے بہ جو یار، کتے نہیں قیامت آ جانی، جنہیں آنا سی وہ آ گیا، ہن اللہ دا واسطہ بہ جو، اور تسی بھی چھڑ دیو بٹن گھمانے، بالکل ٹھیک ہو گئے۔ اللہ انشاءاللہ برکت پا دے گا۔ بڑا سونا انتظام ہے، بڑا سونا موسم ہے۔ اصل چنا میرا مزاج یہ ہے موبائل کرنا چ کچھاں چ آنا جانا میرے کو نہیں کم از کم بیان ہوندا۔ تہاڈی مہربانی ہے، فرشتے بھی بیٹھے نے، اللہ دا گھر ہے، وہ حیا کرو۔ اللہ پاک دے حضور میں دعا کرنا کہ اسی مسجد چاہ کے بدبختاں چوں نہ لکھے جائیے۔ اللہ تبارک و تعالی ساڈا آنا قبول کر کے ساڈی زندگی پر دے گناہاں نوں نیکیاں اندر تبدیل فرما دے۔ بس توجہ دے نال بیٹھو، آمین کہو، توجہ میرے پر رکھو۔ بیان ماشاءاللہ ہو گئے نے، مینوں خوشی اس گل دی ہے کہ الحمدللہ اے مرکز الحسنین مکمل ہو جاندہ، مسجد مکمل ہو جاندی، پھر بھی قاری صاحب دی دعوت ہوندی، اسی ضرور آنا سی، لیکن مینوں تھوڑا جہا آس امید لگ گئی ہے کہ انشاءاللہ اس مرکز دے آخری معاملات اندر اللہ انشاءاللہ سانوں بھی حصہ پان دی توفیق عطا کرے۔ کیوں جی انشاءاللہ حصہ پاواں گے نا جی انشاءاللہ؟ چلو انشاءاللہ ایدی بھی انشاءاللہ اسی کوشش کران گے۔ جنی کثرت اور جنی محبت دے نال تا حد نگاہ تسی تشریف فرماؤ، میرا دل کردا ہے کہ میں تواڈے لیے دعاواں کر کے پھر اپنے بیان دا آغاز کراں۔ جنی محبت اور شوق نہ آئے ہو، اللہ تانوں اسے جذبے دے نال بیت اللہ دے طواف نصیب کرے۔ اللہ تانوں تے تواڈیاں نسلاں نوں مکے مدینے دا راہی بنا دے۔ اللہ تبارک و تعالیٰ تانوں مسجد نبوی دیاں نمازاں نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ تانوں مسجد اقصی دیاں نمازاں نصیب فرمائے۔ میں ایک بد دعا کرنا، میرے الوے کی آمین کہو۔ اللہ پاک جڑا اسرائیلی یہودی ہے نا، اللہ انہاں تے کتے تے کیڑے اللہ مسلط فرما دے۔ ساڑی جوانی بیٹا، ساڑی زندگی اندر انہاں ظالمہ ساڑیاں جوان بچیاں بیٹیاں ماواں دے پرخشے اڑا کے رکھ دیتے۔ اللہ اس کالے کافر یہودی نو اپنی قوت دے نال اللہ تعالیٰ عبرت دا نشان بنا دے۔ اہل غزہ دی اللہ مدد فرما دے، اور کالا ہندو جو کالے عظام لائی پھردا ہے، بنیان مرصوص نے انہاں دی یہ خوش فہمی یا غلط فہمی دور کر دیتی ہے۔ لیکن مینوں کچھ ایجنسیز اور خاص روابط دے نال کچھ رپورٹس پہنچیاں نے کہ کالا ہندو پھر کوئی کالی شرارت کرن دے موڈ اندر ہے۔ دعا کر دیو اللہ انہاں دے ارادے خاک اندر ملا کے اللہ اس کالے ہندو نو عبرت دا نشان بنا دے۔ اللہ العالمین سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کرے۔ سارے بولو آمین کہندے نہ تھکیا کرو، اللہ کسے بندے دا محتاج نہ کرے۔ جنہ دیاں بیٹیاں پیڑاں جوان نے اللہ عزت والے رشتے مہیا کر دے۔
ਜਿਹੜੇ ਨੌਜਵਾਨ ਕੋ ਬੇਰੋਜ਼ਗਾਰ ਵੱਲੋਂ ਫਿਕਰਮੰਦ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੰਨਾ ਦੇ ਦੇ ਕਿ ਆਪਣੇ ਮਾਂ-ਬਾਪ ਨੂੰ ਹਜ ਕਰਾਉਣ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੰਨਾ ਦੇ ਦੇ ਕਿ ਮੇਰੇ ਨੌਜਵਾਨ ਹਰ ਸਾਲ ਆਪਣੇ ਮਾਲ ਦੀ ज़कात अदा ਕਰਨ। ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ को पुत्र नहीं पुत्र अता कर। तो ईद परस्त आए हो, मुजाहिद आए हो, अल्लाह वाले बंदे आए हो, बस बैठ जाओ, आमीन कहो, तवज्जो मेरवा रखो। इंशाअल्लाह थोड़ी देर तो बाद मैं इंशाअल्लाह इशा दी जमात भी करावांगा। और बड़ा मैं चाहना कि पुर मगज़ बयान होना चाहिए। बैठे रहोगे, अल्लाह उहदे रसूल दी बात नूं इज्जत दिओगे। तो मेरा तुहाडे नाल वादा है, मैं इंशाअल्लाह तुहाडा एक सैकेंड भी इंशाअल्लाह ज़ाय नहीं करांगा। अड्डियां रगड़ के भी मर जाना है शेरो। एक ज़रा उच्ची सारी आमीन कह दिओ। अल्लाह सानू मैदान दावत और मैदान जिहाद अंदर अल्लाह शहादत दी मौत नसीब फरमा। और अल्लाह सानू अपनी रहमत दे नाल बगैर हिसाब दे अपनी जन्नत दा दाखला नसीब फरमा। हज़रत मौलाना हाशिम रहीम हाफिज़हुल्लाह तबारक व तआला ने इन्हां दिनां दी अज़मत बयान फरमाई है कि सारे साल दे दिन एक पासे और ए अशरा दिल हज्जा दी अज़मत और शान एक पासे मिल के बोलो, सारे दिन इन्हां 10 दिनां दी अज़मत ते शान दा मुकाबला कर सकदे। हुण तुसीं माशाअल्लाह तबारक अल्लाह मगरब दी नमाज जमात नाल पढ़ी है और तुसी रमज़ानुल मुबारक अंदर भी मगरब दी नमाज जमात नाल पढ़दे हो, असर भी तुसी पढ़ी है, जोर भी पढ़ी है। लेकिन जिन्ना इन्हां दिनां दे अंदर जोर दी नमाज जमात नाल पढ़न दा सवाब है, उची बोलो इन्ना सवाब बंदे नूं रमज़ान अंदर भी मिलदा। ਇਹ ਤੁਹਾਡੇ ਲਈ ਬੜੀ ਅਚੰਭੇ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਗੱਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹੈ। तो बहुत ज़्यादा अजमत वाले दिन ने ਜਿਹੜੇ ਅਜੇ ਵੀ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਵਕਤ ਬਰਬਾਦ ਕਰ ਰਹੇ ਨੇ। बेटा खब्बे सज्जे वक्त ज़ाया कर रहे हो। अपने अंदर एहसास पैदा करो, अपने अंदर फिक्र पैदा करो, अपने अंदर गहरी रगबत पैदा करो। यह कबूलीयत के दिन ने और ये नेकियां दा मौसम बहार है और अल्लाह तबारक व तआला दी कबूलीयत के दिन ने। अल्लाह कोलों दुआवां करो। तो बाहर सूरत जिस बंदे दे अंदर ये एहसास है ना कि यह सब नालों अफजल दिल ने, इन्हां दिनां च कबूलीयत है, इन्हां दिनां च बख्शिश है, इन्हां दिनां च रहमत है। जिस बंदे दे अंदर ये एहसास, ये फिक्र और ये गहरी रगबत और ये जज्बा जिंदा है ना, ये इस गल दी दलील है कि इस बंदे दा ईमान भी जिंदा है ते अल्लाह तबारक व तआला इस बंदे दे नाल प्यार फरमांदे ने। ते जिस बंदे नूं कोई फिक्र नहीं ना कि बड़े खास दिन ने यार, कोई हरामजदगी नहीं करनी, कोई नमाज ज़ाया नहीं करनी, कोई बेगैरती बेहयाई नहीं करनी, उहदे नज़दीक शवाल दे दिन, ज़िलक़ादा दे दिन, ज़िलहज्जा दे दिन बस बराबर ही ने। ए उस बंदे दी बदनसीबी है, उहदे अंदर ईमान बड़ा ही कमज़ोर है और अल्लाह पाक दी और रहमत तो महरूम है। वैसे मैं तुहानूं एक राज की गल दस देना, अगर मैं इन्नी गल करके ही दुआ करदा ना तो साडा प्रोग्राम कामयाब है। बस कोई भी नेक अमल करो ना, उहदे पिछे एक गहरी रगबत होनी चाहिए, एक शौक होना चाहिए, एक जज्बा होना चाहिए। इधर वेखो, एक सदाकत होनी चाहिए, एक इखलास होना चाहिए। बसा औकात प्यारे भाई बंदा पित्तल दे बराबर अमल करता है हाजी साहब, लेकिन अल्लाह गहरी रगबत ते एहतमाम ते शौक की वजह तो बंदे दे पित्तल वाले अमल नूं भी सोना बना के अपनी बारगाह अंदर कबूल फरमा लेंदे। ते किसी वेले कारी साहब बंदा सोने दे बराबर बज़ाहर अमल करता है, लोग आंदे ने हैं, लेकिन उहदे अंदर नमूदो नुमाइश हुंदी है, उहदे अंदर दी दुनिया च खैर नहीं हुंदी। वो अल्लाह तबारक व तआला दे हाँ पित्तल की हैसियत भी नहीं रखता। यानी मैं बुनियादी तौर पर तुहानूं दस्सिया गहरी रगबत की बड़ी अहमियत है, एहतमाम की बड़ी अहमियत है, शौक की बड़ी अहमियत है। अल्लाह तबारक व तआला दे हुजूर मैं दुआ करना कि अल्लाह रब रहमान सानू ए अशरा ज़िलहज्जा दे जेड़े 10 दिन ने पूरी फिक्र दे नाल, पूरे एहतमाम दे नाल और अल्लाह तबारक व तआला पूरे जज्बे दे नाल अल्लाह पाक सानू गुजारन दी तौफीक अता फरमाए। और फलसफा कुर्बानी दे हवाले दे नाल बड़ा ही खूबसूरत खिताब हज़रत कारी इम्तियाज़ अहमद कसूरी साहब हाफिज़हुल्लाह तबारक व तआला फरमा चुके ने। और वैसे ये भी मौजू बयान हो सकता है, फलसफा हज भी बयान किया जा सकता है, क्योंकि अगर लोगों को हज समझ आ जाए तो साडा सारा मनहज समझ आ जाए।
ਸਾਰਾ ਮਸਲਕ ਸਮਝ ਆ ਜਾਏ, ਸਾਰੀ ਦਾਵਤ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਇਹ ਜਿਹੜੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਨਾ, ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਜੀ, ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕੰਮ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਕੰਮ ਤੇ ਚੰਗਾ ਹੈ ਨਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਕੰਮ ਜਿੰਨਾ ਵੀ ਚੰਗਾ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਬੰਦੇ ਦੀ ਨੀਅਤ ਕਿੰਨੀ ਵੀ ਅੱਛੀ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ, ਜਬ ਤੱਕ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਰਸੂਲ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੀ ਜਿਸ ਅਮਲ ਤੇ ਮੋਹਰ ਨਹੀਂ ਨਾ ਹੁੰਦੀ, ਉੱਚੀ ਬੋਲੋ, ਉਹ ਅਮਲ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਅੰਦਰ ਕਬੂਲ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। ਅਗਰ ਹਜ ਦਾ ਫਲਸਫਾ ਸਮਝ ਆ ਜਾਏ ਨਾ, ਤੇ ਸਾਰੀ ਸਾਡੀ ਦਾਵਤ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਮੈਂ ਚਲੋ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ। ਹੁਣ ਵੇਖੋ ਨਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਨਾ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਹਜ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰੇ, ਉਹਨੇ ਮੀਕਾਤ ਤੇ ihram ਬਣਨਾ ਹੈ। ਅਗਰ ਉਹ ਮੀਕਾਤ ਤੇ ihram ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ, 에ਅਰਪੋਰਟ ਤੇ ihram ਬਣ ਲਵੇ। ਸਾਰੇ ਮੈਨੂੰ ਬੋਲ ਕੇ ਇੱਕ ਮਸਲਾ ਦੱਸੋ ਹਾਂ ਇਮਾਨਦਾਰੀ ਦੇ ਨਾਲ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਹੇ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਹਜ ਵਾਸਤੇ ਜਾਣਾ, ਮੈਂ ਮੀਕਾਤ ਤੇ ਨਹੀਂ ihram ਬਣਨਾ, 에ਅਰਪੋਰਟ ਤੇ ਨਹੀਂ ਬਣਨਾ, ਮੈਂ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਜਿਹੜੀ ਸਭ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰੀਨ ਜਗ੍ਹਾ ਨਾ ਬੈਤੁੱਲਾ, ਕਾਬਾਤੁੱਲਾ, ਮਤਾਫ, ਔਰ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਕੇ ihram ਬਣਨਾ ਹੈ। ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਦੱਸੋ, ਉਹਦੀ ਨੀਅਤ ਵੀ ਚੰਗੀ ਏ ਤੇ ਜਗ੍ਹਾ ਵੀ ਸਭ ਨਾਲੋਂ ਚੰਗੀ ਏ। ਅਗਰ ਉਹ ਪਾਕਿਸਤਾਨੋਂ ਜਾ ਕੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਮੀਕਾਤ ਤੇ ihram ਨਹੀਂ ਬਣਦਾ, ਜਾਂ 에ਅਰਪੋਰਟ ਤੇ ihram ਨਹੀਂ ਬਣਦਾ, ਕਾਬਾਤੁੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜਾ ਕੇ ihram ਬਣਦਾ ਹੈ, ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਦੱਸੋ, ਉਹਦਾ ਹਜ ਸੁਨਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੋਏਗਾ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਦਾ ਹਜ ਕਬੂਲ ਕਰ ਲੈਣਗੇ? ਕਤਨ ਉਹਦਾ ਹਜ ਸੁਨਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਭਾਈ ਦੀਨ ਅੰਦਰ ਨੀਅਤਾਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ, ਅੱਲਾਹ ਦੀ ਨਾਜ਼ਲ ਕਰਦਾ ਸ਼ਰੀਅਤ ਚੱਲਦੀ। ਉੱਚੀ ਬੋਲੋ, ਨੀਅਤ ਦਾ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਬਲਕਿ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਇਤਬਾਰ ਹੈ, ਰਸੂਲ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੀ ਸੁਨਨਤ ਦਾ ਇਤਬਾਰ। ਹੁਣ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਣਾ, ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ 'ਚ ਜ਼ੋਰ ਤੇ ਅਸਰ ਅਸੀਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਨਸੀਬ ਕਰੇ। ਦਿਲੋਂ ਆਮੀਨ ਕਹਿ ਛੱਡੋ, ਮਾਲਕ ਨੇ ਲੈ ਜਾਣਾ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਅੱਛਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਸੂਰਜ ਡੁੱਬਣ ਤੋਂ ਬਾਅਦ, ਸੁਨਨਤ ਇਹ ਵੇ ਕਿ ਸੂਰਜ ਡੁੱਬਣ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ ਛੱਡ ਦੇਣਾ, ਮੁਜ਼ਦਲਿਫਾ 'ਚ ਆ ਕੇ ਮਗਰਿਬ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਔਰ ਮੁਜ਼ਦਲਿਫਾ 'ਚ ਆ ਕੇ ਇਸ਼ਾ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਇੱਕ ਬੰਦਾ ਕਹੇ ਨਾ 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 ਨਾ, ਮੈਂ ਕਿਉਂ ਮਗਰਿਬ ਇਸ਼ਾ ਲੇਟ ਕਰਾਂ, ਸੂਰਜ ਡੁੱਬ ਗਿਆ, ਮੈਂ ਮੈਦਾਨੇ ਅਰਫਾਤ 'ਚ ਹੀ ਮਗਰਿਬ ਪੜਾਂਗਾ, ਅਵਲ ਵਕਤ 'ਚ ਮਗਰਿਬ ਪੜਾਂਗਾ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला उस बंदे नूं हालां ओहदी नीयत अच्छी है, अगर वो जान बुझ के इत्थे नबी पाक दी सुन्नत दी पैरवी नहीं करदा, उन्होंं सवाब नहीं मिलेगा, बल्कि उस बद नसीब नूं ओहदी अच्छी नीयत होने दे बावजूद भी गुनाह मिलेगा। मेरे प्यारे मुसलमान भाईओ, जे असीं अपनियां नीयतां ही चलाणियां ने, अगर असी यही कहना है कि नीयत बहुत अच्छी है, तो फिर मैं दसो शरीयत का की फायदा, फिर नबी का की फायदा, फिर रसूल पाक अलैहिस्सलाम दी प्रैक्टिकल लाइफ का सानू की फायदा। तो बाहर सूरत काफ़ी चीज़ां इस तरह दियां भी बयान हो सकदियां ने, लेकिन मेरा दिल पता की करता है, चूँकि सब नालों ज़्यादा अजमत वाले दिन ने और मेरा महबूब तरीन मौजू, मैं मदरसातुल वज़ाइफ, कुल्लियतुल अज़कार व जामिअतुद दाअवात, वज़ाइफ स्कूल और अज़कार कॉलेज का एक अदना जिहा तालिब इलम आ। मैं चाहना कि इन्हां बड़े दिनां दे अंदर साडे पूरे दीन इस्लाम दे अंदर जिहड़ा सब नालों बड़ा वजीफा है ना, अल्लाह तबारक व तआला दी तौफीक दे नाल मैं पूरी तफसील दे नाल बयान कर दूंगा। इन्हां बड़े दिनां दे अंदर साडे दीन इस्लाम दे अंदर जिहड़ा सब नालों बड़ा वजीफा है, इंशाअल्लाह तुहानू किसी छल्ले दी लोड़ नहीं। मेरे अल वेखो, तुहानू किसी कड़े दी लोड़, अद्धे ते बोलो कि सारियां नू लोड़ है। इंशाअल्लाह मरकजुल हसनैन दे नाल राबता रखिया जे, अल्लाह पाक ने कुरान ते वज़ाइफ दी बरकत दे नाल तुहाडी जिंदगी नू नूरो नूर फरमा देना है। उची बोलो, सानू छल्लियां दी लोड़, डरदे क्यों ने, कड़ियां दी लोड़, धागियां दी लोड़, छित्तर लटकान दी लोड़, हांडियां मूदियां रखण दी लोड़, काड़ियां टाकियां अपने गड्डियां ते अपने रक्षियां ना बन्नण दी लोड़। सानू नबी अलैहिस्सलाम ने बड़े बड़े वजीफे बयान फरमाए ने, और अज मैं तुहाडे सामने वो वजीफा इंशाअल्लाह बयान करना है जिहड़ा साडे दीन इस्लाम अंदर सब नालों बड़ा वजीफा है। और मेरे अल वेखियो ओ जवानो, दीन इस्लाम अंदर एने एने वज़ाइफ ने, किसी एक वजीफे नू मैंशन करके दसना, एग्जैक्ट परफेक्ट दसना कि यह सब नालों बड़ा वजीफा है, यह कोई आसान काम नहीं।
یہ پیچھے اللہ دی توفیق دے نال کم از کم کوئی 15 سالہ محنت ہے، کوئی 20 سالہ ایک ذوق ہے، کوئی 25 سالہ کتاباں دا مطالعہ ہے۔ انشاءاللہ الرحمن اے جڑا سب نالو بڑا وظیفہ اینا بڑے دنوں چ پڑھے گا نا، اللہ تبارک و تعالی جے بے اولاد ہے تے صاحب اولاد کرے گا، تنگ دستے تے اللہ خوشحال کرے گا، تے جے بیمار ہے تے انشاءاللہ اس بڑے وظیفے دی برکت دے نال اللہ صحت یاب فرما دیں گے۔ میرے پیارے بھائیو، اس مرکز الحسنین دا ایک مقصد ہے، ایک منہج ہے کہ اللہ دی خلق نو اللہ دے نال جوڑیا جائے۔ بیٹا کوئی فرقہ وریت دی دعوت نہیں، جتنے دوست و حباب آخر تک بیٹھے ہو تواڈا اپنا مرکز ہے، اس مرکز اور مسجد دے بارے تواڈا مشورہ ساڈے واسطے سب نالوں بڑا خزانہ ہے۔ آگے بڑھو، اپنے آپ نے اس مرکز دے ذمہ دار سمجھو، اس دعوت نو لے کے اٹھو۔ تو میں انشاءاللہ الرحمن بڑے ہی اختصار دے نال دین اسلام اندر جڑا سب نالوں بڑا وظیفہ ہے نا وہ تواڈے سامنے بیان کرنا ہے۔ چونکہ علماء بھی بیٹھے نے، میں پھر 5-7 تانوں دلیلاں بھی دینیاں نے کہ یہ ہوئی وظیفہ سب نالوں بڑا کیوں ہے۔ پھر میں تانوں دساں گا کہ اج اس وظیفے دی مینوں لوڑ کیوں پئی ہے، توجہ رکھنی۔ پھر میں آخر دے 2 چیزاں تانوں دساں گا انشاءاللہ۔ اگر اس وظیفے نوں انہاں 2 چیزاں دا خیال کر کے پڑھ دے رہو گے نا، جملہ سمجھ آیا نا، تے پھر پاویں سبحان اللہ کہہ لیو، پہلے جملہ سنے ہو جی اینا 2 چیزاں دا خیال کر کے سب نالوں بڑا وظیفہ پڑھ دے رہو گے نا، اللہ تواڈی زندگی دی مٹی بھی سونا بنا دے گا، تے جنت جان تو پہلے اللہ جنت دی خوشبو دی پہلی قسط اللہ تانوں دنیا تے عطا فرما دے گا۔ لو آؤ ہن میں بڑی ترتیب دے نال تواڈے سامنے وہ سب نالوں بڑا وظیفہ بیان کرنا۔ وہ سب نالوں بڑا وظیفہ پتہ کیڑا ہے؟ توجہ بھائی، وہ وظیفہ 4 کلمات تے مشتمل ہے۔ کنے کلمات تے؟ اچھا جی بالکل کلاس والا ماحول بناؤ، یقین کرو بہت ہی میرا دل خوش ہوا ہے۔ میں پھر عمیر صاحب نو، عمر فاروق صاحب نو، حضرت قصوری صاحب نو اور جنہ بھائیاں دا مینوں نام نہیں بھی آندا، واللہ قلبا و صدقا و اخلاصا لا مجاملتا، صدقے دل نال انہاں نو مبارک باد دینا۔ یار بڑے ٹکانے تے انتخاب کیتا جے، بڑا سونا مرکز بنایا جے، اور میں نے بہت ہی خوشی پتا قاضی ہو رہی تہاڈی مہربانی ہے کہ یہ بالکل ہی مکمل ہونے والا سی تو سانو ساتھ لیا ہے۔ انشاءاللہ ساڈا بھی تھوڑا جہا آخر تے حصہ پہ جانا ہے۔ اچھی ساری آمین کہو، اللہ سب دیاں محنتاں قبول فرما لے۔ وہ وظیفہ جڑا ہے نا جی 4 کلمات تے مشتمل ہے، اور وہ وظیفہ ذرا دھیان نہ سنیو، پلٹ کے نہیں ویکھنا بھائی، توجہ۔ وہ وظیفہ ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ایکو باری پڑھنا ہے، 4 کلمے کٹھے پڑھنے نے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ تواڈے چوں اگر کوئی بزرگ کھڑا ہو کے مینوں کہے نا شیخ صاحب جی میرے کو نہیں جے لمے چوڑے وظیفے پڑھے جاندے، تے وجود ہن ٹل گیا ہے، تے کچھ غفلتاں بھی نے تے کچھ کمیاں بھی نے۔ شیخ صاحب کچھ غفلتاں بھی نے تے کچھ کمیاں بھی نے، تے مولوی صاحب اللہ دی ملاقات کرنی ہے، تے مینوں کوئی ہو جا وظیفہ دا چھڈو ہاں جدنا اللہ تعالی غفلتاں دی کمی بھی پوری کر دے تے دوسریاں کمیاں بھی پوریاں کر کے اللہ مینوں جنت دے بلند درجے نصیب فرما دے، تے انہوں میں کہنا اے ہوئی وظیفہ پڑھیا کرے۔ لو جی میں تعلیماً تعلماً و تعلیماً و تدریباً و مشقاً تو انہوں پڑھا بھی سکنا۔ سارے ذرا ایک باری ماحول بناؤ ہاں کلاس والا، ساڑھے دین اسلام اندر سب نالوں بڑا وظیفہ کیڑا ذرا پڑھ کے سناؤ ہاں۔ نہ ولا حولال نہیں جانا، بس 4 کلمے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ۔ اچھا ادھے بولے نے تے ادھے شرماؤندے رہنے، وہی شرمانا نہیں بیٹا۔ یا اللہ جڑا ہن مینوں پڑھ کے سناوے نا انہوں بیت اللہ دے طواف سے پڑھن دی توفیق عطا فرمائی۔ سناؤ ہے ایک باری پڑھ کے۔ اجے بھی پونے بندے بولے نے، سارے نہیں بولے، سارے بولو تاکہ نا خوشبو پھیل جائے فضا دے اندر۔ ایک باری پھر مینوں پڑھ کے سناؤ ہاں۔
اچھا جی اے ساڈے دین اسلام اندر بیٹے سب نالوں بڑا وظیفہ ہے، اے دے نالوں بڑا فضیلت والا کوئی وظیفہ نہیں. کیوں؟ لے لماذا وائے کی دلیل ہے؟ توجہ بیٹے پہلی دلیل سننا. عربی زبان دے اندر کسے بھی وظیفے نو اگر نمایاں کرنا ہوئے او دا شان اور او دا مقام سب نالوں زیادہ بیان کرنا ہوئے نا حاجی صاحب، او دے واسطے 5 جملے استعمال ہوندے نے. میں قربان جاواں نبی پاک نے 5 جملے اس وظیفے واسطے استعمال فرمائے. نمبر 1 توجہ، نبی علیہ السلام نے فرمایا احب الکلام الاللہ. ساریاں وظیفیاں نالوں اس وظیفے دے نال اللہ تعالیٰ سب نالوں زیادہ پیار کردا ہے. دوجا فرمایا افضل الکلام الاللہ. سارے وظیفے فضیلت والے نے پر اس وظیفے دی فضیلت اللہ تبارک و تعالیٰ دے ہاں سب نالوں زیادہ ہے. تیسرا جملہ خیر الکلام الاللہ. فرمایا سارے وظیفے بڑے بہتر نے، میرا لکھنا ہے بڑے بہتر نے، بڑے بہتر نے. قاری صاحب جانتے نے خیر بھی اصل دے اندر اس میں تفضیل دا سی گا. فرمایا خیر الکلام الاللہ، سارے وظیفے بہتر نے کوئی بھی پڑھو لیکن یاد رکھیا جے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اس سب نالوں بہترین وظیفہ. کنیاں گلاں ہوئیاں؟ چوتھی سنیو. فرمایا من اطیب القرآن وہن من القرآن. نبی علیہ السلام فرماندے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک قرآن پاک دے کلمے نے تے پورے قرآن چو سب نالوں زیادہ پکیزہ کلمے نے. قرآن پاک اندر بھی یہ نالوں پکیزہ کلمے نہیں. کنیاں گلاں ہو گئیاں؟ توجہ دو گے نا انشاءاللہ میں کہ نتیجے دے پہنچنا ہے. جڑے بندے میوسی چکی پھر دے نے نا، ڈپریشن لئی پھر دے نے نا، بیروزگاری دا روڑا پاندے پھر دے نے نا، بیٹا بس چند منٹ دی توجہ. اے ہے مرکز الحسنین دے بنان دا مقصد، بیٹے اے ہے مسجد ممتاز اشرف دا منہج. کوئی فرقہ وریت نہیں، اسی مسلمان ہاں، بھائی بھائی ہاں، ایک دوسرے دے عزت دے محافظ ہاں، قدردان ہاں. دین سیکھو، ذکر سیکھو، پیغمبر دی سنت سیکھو. فرمایا احب الکلام الاللہ، افضل الکلام الاللہ، خیر الکلام الاللہ، اطیب القرآن وہن من القرآن. شیخ صاحب 5ویں نمبر نبی پاک نے فرمایا ان اللہ ہستفا من الکلام. فرمایا اللہ تبارک و تعالیٰ نے ساریاں وظیفیاں چوں اس وظیفے نو اپنے واسطے پسند فرما لیا ہے. لو جی بڑے بڑے وظیفے نے لا حول ولا قوت الا باللہ سبحان اللہ و بحمدہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. سارے دا شان اپنی اپنی جگہ تے وے. اچھی بولو کوئی بھی وظیفہ اس وظیفے دی عظمت دا مقابلہ کر سکدا؟ اگلی گل تے تسی سمجھ ہی گئے ہو کہ سمجھان دی لوڑ ہے. جی اے وظیفہ اللہ دے ہاں بڑا پیارا ہے نا، جملہ میں دین لگا ذوق پورا کر لیں. جی اے وظیفہ اللہ دے ہاں بڑا پیارا ہے نا تے جڑا تنہائیاں چینو پڑھ دے اللہ انہوں بھی اپنا پیارا بنا لیں دے نے. جے وظیفہ اللہ دے ہاں بڑا پکیزہ ہے نا تے جڑا تنہائیاں جو پڑھ دے نا فیس بک دی لعنت تو بچ دے نا اللہ او دا اندر دھو کے تے اللہ او دے دل تے نور نازل فرما دین دے نے. اور بیٹا تیروں چھلیاں دی لوڑ نہیں. میں کتھوں لے آما انداز، کتھوں لے آما الفاظ، کتھوں لے آما خطابت، کتھوں لے آما لب و لہجہ. اور بیٹا تیری زندگی دے سارے شر نو ختم کرن واسطے اور تیرے دامن نو خیر دے نال مالا مال کرن واسطے اقسم برب العالمین واشہد اللہ علی ذالک اے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہی کافی ہے. بندے دی اندر ہوئے عقیدہ توحید، اندر ہوئے محبت رسول، پڑھدا ہوئے 5 ٹائم دی نماز، بچدا ہوئے لقمہ حرام دے کولوں. اللہ فرماندے نے بندیا اے ذکر کرنا تیرا کام ہے، دوواں جہاناں دے سارے خزانیاں دا تینوں مالک بنا دینا میں رب العالمین دا کام.
فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اوے اس اللہ دیاں بڑھائیاں بیان کرو، اس اللہ دیاں حمداں بیان کرو جیڑا کسے سہارے دا محتاج کوئی نہیں جے، جے دی اولاد کوئی نہیں جے، جے دا بادشاہی اندر شریک کوئی نہیں جے۔ بھین سرے دے باسیو میرا تے دل کردہ ہے میں فجر تک یہ عید پڑھدا رواں وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ من الذل وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اچھا دوسری وجہ پتہ کیڑی ہے؟ کسے بھی وظیفے دی تسی عظمت اور دا بڑا پن دیکھنا ہوئے نا، دوجی شے ویکھی دی ہے کہ نبی علیہ السلام دے دے بارے کی جذبات نے، نبی علیہ السلام نے دے بارے کی فرمایا ہے، نبی علیہ السلام نے ادھی شان کی دسیا ہے۔ قاری صاحب صحیح مسلم اندر روایت ہے، نبی پاک نے فرمایا احب الی مما طلعت علیہ الشمس۔ رسول پاک علیہ السلام فرماندے نے زمین تے جننے خزانے نے، زمین دے سارے خزانے جدے تے سورج دی روشنی پیندی ہے، میں زمین دے خزانیاں جو کچھ بھی ہے نا انہاں ساریاں نالوں اگر ود کے پیار کرنا تے اسے وظیفے دے نال پیار کرنا۔ ایک باری پڑھ کے سناؤ ہاں۔ نہیں ویسے لفظ نہیں بولنا چاہیے پر پنجابی چ بھی کوئی نہیں، انہوں نے پیڑے رون نالوں سونا جے کر کے ایک باری پڑھ کے سناؤ ہاں۔ اوے کرما والے ہو ادھر ویکھو، اوے اللہ اکبر تے ختم، ادھر ویکھو سارے بولو، میں چاہنا تسی بوئیوں باہر جاؤ نا تسی محسوس کرو یار کو اندر دا جاڑا مارا نیرا ختم ہویا ہے، آج تے اللہ پاک نے اندر نور و نور ہی فرما دیتا ہے۔ اچھا جی نبی علیہ السلام نے اتنا پیار سی، ہن تیسری گل سنیو، کسے بھی وظیفے دی جامعیت ویکھنی ہوئی دیکھی دا ہے کہ وہ کنا جامع وظیفہ ہے، وہ دے جامعیت کتنی ہے، ہمہ جہت کتنا ہے، وہ دی حیثیت کی ہے۔ اچھا تسبیح اے دے اندر، حمد اے دے اندر، توحید الوہیت اے دے اندر، اللہ دی بڑائی، اور یہ حیثیت پتہ کتنی ہے پاجی؟ ایک پینڈو بندہ آ گیا نبی علیہ السلام دے گوڑا آگے کہنے لگا اللہ دے نبی علیہ السلام جی میری نا زبان بڑی کھردری ہے تے میں نا نماز دیاں نا دعاواں نہیں یاد ہوندیاں تے قرآن نہیں یاد ہوندا، دسو میں کی کراں، منوں میں کوئی پڑھائی دس دو جدنا ایک کمی پوری ہو جائے۔ جملہ سمجھایا تے ذوق پورا کری، نبی پاک نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا تو نماز اندر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھ لیا کر، اللہ ساریاں کمیاں پوریاں فرما دے گا۔ فاطمہ آئی نا سیدہ فاطمہ تو زہرا حسنین دی اممہ، مرکز الحسنین کنے نہ رکھے ہے؟ بڑے مغالتے دور کیتے جے مرکز دا نام حسنین رکھ کے۔ اللہ سانو جنت دی اندر حسنین دے قدمہ تلے اللہ جگہ نصیب فرما۔ سانو حسن و حسین پیارے نے، سانو حسن و حسین پیارے نے، او دے ساڑیاں اکھیاں دے تارے نے، سانو حسن و حسین پیارے نے، او دے ساڑیاں اکھیاں دے تارے نے، پر جڑا من دا نہیں ہے نچارانو شالا رول دا روے او گلی گلی، ہر نگر نگر ہر گلی گلی ابو بکر عمر عثمان علی۔ سیدہ فاطمہ کہہ لگی اللہ دے نبی علیہ السلام میں تھک جانیاں تے خادم آئے نے مینوں دے دیو، آپ نے فرمایا نہیں پتر اے جڑے طالب علم نے، اے جڑا مدرسہ ہے اے میں خادم فروخت کر کے تے پیسے نہ طالب علماں تے خرچ کرنے نے، اور بیٹیاں نو لکھاں دے جہیز دین والے ہو، اللہ دا واسطہ مدرسیاں دا خیال کریا کرو، مرکز خیبر دا خیال کریا کرو، سلفیہ دا خیال کریا کرو، مرکز الحسنین دا خیال کریا کرو۔ فرمایا بیٹے میں سارا خرچ کر کے دین دے طالب علم
इल्मां दरवेशां ते शोभा हिफ्ज़ुल कुरान ते खर्च करना है। आपने फरमाया बेटी मैं तेनों इहदे नालों बेहतर ना अता कर दवां, इन्नी हैसियत जिन्ना कलमियां दी। आपने फरमाया बेटे सौन लगा 33 वारी पढ़िया कर सुबहान अल्लाह, 33 वारी पढ़िया कर अल्हम्दुलिल्लाह, ते 34 वारी पढ़िया कर अल्लाह दी बरकत दे नाल दिन भर दियां थकावटां दूर फरमा देणगे। कारी साहब मैं ना एक शेख साहब की किताब पढ़िया सा, उन्होंने पता की लिखा है, और तवज्जो करो जी, है जे मरकजुल हसनैन दी दावत गालबन इब्ने रजब ने किते लिखे है या इब्ने कय्यम ने किते लिखे है कि जेड़ा बंदा रात नूं सौण लगा, हजरत अली फरमांदे ने जंगे सिफ़ीन जंग दी रात भी मैं थोड़ा जलका कर जंग दी रात भी मैं वजीफा नहीं छड्डिया। और वो लिखते ने जेड़ा बंदा बिलखसूस बुजुर्गों तवज्जो फरमाना, जेड़ा रात नूं सौण लगा सलासीन मर्रा सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह 34 दफा अल्लाह अकबर पढ़ लेंदा है, जिन्नी देर तक जिंदा रहेगा जवानों अल्लाह पाक उन्होंने जिस्मानी माजूरी तो बचा के रखणगे। ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਪਿਆ ਕਰਦਾ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਬੜੇ ਅਜ਼ਮਤ ਵਾਲੇ ਵੱਡੇ ਦਿਨ ਨੇ ਤੇ ਅਸੀਂ ਚਾਹਨਾ ਸਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਹੋ ਜਾਣ। ਮੈਂ ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੀ ਇੱਕ ਹਦੀਸ ਸੁਣਾਨਾ, ਉम्मे ਸੁਲੈਮ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨਬੀ ਇਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆਈਆਂ ਤੇ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੈਨੂੰ ਕੁਝ ਕਲਮੇ ਸਿਖਾ ਦਿਓ, ਜਦੋਂ मैं रब कोलों दुआ करा मेरा अल्लाह मेरिया दुआवां नूं कबूल कर लवे। ओए खब्बे सज्जे जान की लोड़ नहीं, दरबारां मज़ारां ते जान की लोड़ नहीं, बेटा धक्के खाण की लोड़ नहीं, नमाज पढ़िया कर दुआ करिया कर। उम्मे सुलैमा दियां ने अल्लाह दे नबी मैनूं कुछ कलमे सिखा दिओ, मैं पढ़ लिया करा अल्लाह मेरी दुआ कबूल कर लिया करे। आपने फरमाया सब्बेही अशरा वहमदी अशरा कब्बेरी अशरा। तवज्जो रखना, फिर मैं तेरे कोलों पुछना कदी एक बारी भी इस तरह दुआ कीती हो? ये तो बड़ा कहना मौलवी साहब मैनूं साल हो गया दुआ कर दिया अल्लाह दुआवां कबूल नहीं करता। और बेटे तू सुन्नत के मुताबिक ठहर के दुआ ही नहीं करता। उम्मे सुलैमा दियां ने अल्लाह दे नबी दसो मैं अपनी दुआ दे अंदर की पढ़ लिया करा? आपने फरमाया उम्मे सुलैम 10 वरी सुबहान अल्लाह पढ़ लिया कर, 10 वरी अल्हम्दुलिल्लाह पढ़ लिया कर, 10 वरी अल्लाहु अकबर पढ़ लिया कर। 10 वरी सुबहान अल्लाह पढ़ना तेरा काम है, अल्हम्दुलिल्लाह पढ़ना तेरा काम है, 10 वरी दुआ अंदर अल्लाहु अकबर पढ़ना तेरा काम है। थुम्मा यकूलु नाम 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 नाम। 10-10 वरी पढ़ के जदों तू रब कोलों मंगेगी अल्लाह फरमांदे ने बंदी हुण मंगना तेरा काम है, अता करना मैं रब्बुल आलमीन दा काम है। ऐ जे जामे मस्जिद मुमताज़ अशरफ दी दावत, ऐ जे मरकजुल हसनैन दी दावत, असी आने लोगो जड़ियां दुआवां कर दिओ 10 वरी क्या करो जे रखो सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला गिलाता वला शिकवाता, कोई गिला शिकवा नहीं, अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर। अल्लाह पाक दुआवां कबूल करदा जे। ए 5 फजीलत वाले कलमे नबी पाक ने बोले ने, सब नालों ज्यादा प्यार इस वजीफे दे नाल कीता है। फातिमा नूं दसिया नमाज दे अंदर जिहदी नमाज अंदर कोई अल्फाज दी अदायगी च गफलत है उन्होंने दसिया है जे बंदा दुआ अंदर पढ़ लवे ते रब दुआवां कबूल करदा है। ते तां ही फिर मैं सूरह बनी इसराइल दी आयत अज मरकजुल हसनैन अंदर चूम चूम के पढ़िया ते अल्लाह दी कसम नशे दी कैफियत है। फरमाया वा कुल अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहू शरीकुन फिल मुल्क व लम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ल व कब्बिरहु तकबीरा। यही वजीफा सब नालों बड़ा वजीफा क्यों है? हजरत जी वकारे दी मैं चौथी वजह बयान करना। हजरत हाशम साहब ने भी बयान किया है, एक बारी सुबहान अल्लाह कहते हो अल्लाह कम अज कम 20 नेकियां अता करता है, अल्हम्दुलिल्लाह कहते हो अल्लाह 20 नेकियां अता करता है, ते अल्हम्दुलिल्लाह कहते हो अल्लाह 30 नेकियां अता करता है, अल्लाह अकबर कहते हो अल्लाह 20 नेकियां अता करता है। सही रवायत मेरे पैगंबर दी। लेकिन मैं बुजुर्गों वास्ते भी कुछ सुगात लैके आया। इन्नी गर्मी के अंदर मेरे बाबे आए ने, इन्हां वास्ते भी मैं अल्लाह की तौफीक ना खजाने लैके आया। दरूद पढ़ो। हम एक मुस्नद अहमद की हदीस सुनावा, जनाबे मुहम्मद। इंशाअल्लाह गल शुरू करने अजे सिर्फ मैं तुहानू दस रहा कि सब नालों वड्डा वजीफा क्यों है। जो मैं दस लाँगा फिर इंशाअल्लाह दरस भी शुरू करांगा। जरा उची बोलो, अल्लाह मक्के की हाज़री नसीब कर दे। सारे नहीं बोलते अल्लाह मदीने की हाज़री नसीब कर दे। नबी अलैहिस्सलाम दे कोल उम्मे हानी रज़ी अल्लाह ताला अन्हा नबी अलैहिस्सलाम दी चचाजाद भैन आई, आके कहने लगी अल्लाह दे नबी अलैहिस्सलाम मैं वडेरी हो गई हाँ। बाबियो ध्यान करियो, मैं वडेरी हो गई हाँ,
تے پہلے والیاں گلاں نہیں رہیاں مینوں ہن کوئی دس دیو میں بیٹھی بیٹھی پڑھ لیا کراں اللہ ساریاں کسراں پوریاں کر دے اللہ ساریاں کسراں پوریاں بیٹا تم یہ بھی فکر کریا کر اتنے عرصے تو بعد اللہ نہ ملاقات کرنی ہو جج نو ملنا ہوئے تے وکیل کرنا ہے جج نو ملنا ہوئے تے ایڈی وڈی فائل تیار کرنا ہے اینی اللہ نے زندگی دیتی ہو 60 سال 50 سال 70 سال پتر رب نو جا کے منہ وکھانا ہی اج فیصلہ کر لے کہ ہو جیا منہ لے کے جا رہے ہیں کہ ہو جیا دل لے کے جا رہے ہیں کہ ہو جی تنہائی لے کے جا رہے ہیں اور بیٹا اے مرکز الحسنین دا پیغام آپ نے فرمایا ام ہانی پھر کی ہویا جے بڑا پا گیا ہے پھر کی ہویا جے وجود ٹل گیا ہے 100 وری پڑھ لیا کر کن کھولی 100 وری پڑھ لیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا 100 وری پڑھ لیا کر اللہ حضرت اسماعیل دی لڑی جو 100 غلام آزاد کرن دے برابر ثواب عطا کرے گا اللہ 100 گھوڑے لگام والے جہاد فی سبیل اللہ دے برابر ثواب عطا کرے گا 100 اٹھ اللہ دے رستے صدقے دے برابر ثواب عطا کرے گا تے جدوں 100 وری کہیں گی نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ زمین تو لے کے آسمان تک ساری فضا اجر و ثواب نہ مالا مال ہو جائے گی انہا اللہ اجر و ثواب عطا کردا ہے جڑا بندہ کی پڑھ دے ذرا امان درنا سارے ایک باری پڑھ کے سناؤ ہاں یار جنہ مجمع ہے نا انہاں نے تو ہی ماحول بنا رہا ہے ذرا قسم توڑو ہاں جنہ نے کیا ہے نا نہیں پڑھنا وہ بھی انشاءاللہ پڑھو میں دعا کرنا پڑھ کے سناؤ ہاں اینا وڈا وظیفہ جے رب دینا گناہ بھی معاف کر دے کہ ہور حدیث سنیا جے نبی علیہ السلام اپنے صحابہ دے نال جا رہے نے تے نبی علیہ السلام مر بشجرۃ یابسات الورق ایک ایسے درخت دے قریب تو گزرے جدے پتے خشک ہو گئے نے فضربها بعصا فتناثر الورق نبی علیہ السلام نے لاٹھی ماری پتے تھلے ڈگ پے توجہ رکھیو پتے دوا دوا تھلے ڈگ پے کیونکہ درخت سکیا سی نبی پاک نے فرمایا صحابہ جی میں ایس درخت دے پتے زمین تے ڈگے نے نا جیڑا بندہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھدا رہندا ہے اللہ او دے گناہ ادھے نالوں بہتی تیزی دے نال او دے نامہ اعمال چوں گرا دیندے نے پھر پڑھنا لئیے وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الظُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا نبی علیہ السلام فرماندے نے اچھا جی گل سنیا جی ہن تہاڈا ایمان تازہ ہونا ہے جوانو نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ پڑھدا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر سائیکل چلاندا موٹر سائیکل چلاندا دکان تے بیٹھا بستر تے لیٹیا چلدا پھردا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آپ نے فرمایا ینعطفنا حول العرش توجہ فرمانا ڈپریشن دا علاج کرن لگا ینعطفنا حول العرش اے آندا کاری صاحب مینوں وڈا بھرا کہا نہیں پاؤندا چاچا مینوں پلے نہیں بندا فلاں درسا مینوں لفٹ نہیں کراندے اوے لفٹاں تینوں دنیا نے کی کراونیاں نے اوتھے لفٹاں منگیا کر جتھے رحمتائی رحمتاں نے محبتائی محبتاں نے فرمایا جدوں پینسرے اندر کوئی بندہ کہندا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ینعطفنا حول العرش اے جڑے کلمے نے اللہ دے عرش دے ارد گرد چکر لگاندے نے تے فرمایا جے میں چھتے دے ارد گرد دویون کا دوی نحل جے میں شہد دی مکھی چھتے دے ارد گرد گھوم دیئے بن بنا ہڑ دی آواز آؤں دیئے اے میں ایک کلمے اللہ دے عرش دے ارد گرد چکر لگان دینے جملہ میں دے چلنا سبحان اللہ خوشی نہ کہہ دیں فرمایا جیڑے پڑھ دینے اونا دا ذکر اللہ پاک دے عرش دے کول کر دینے قاری صاحب میں حیران ہو گیا نبی پاک نے فرمایا اما یحب احدکم سیاپا تسی پسند نہیں کر دے کہ تہاڈا ذکر اللہ دے عرش کو کیتا جائے سینٹ اندر تیرا تذکرہ ہوئے سارے دوستانو دسنے اسمبلی اندر تیرا ایک وری نہ لے لیا جائے نا تے ساری زندگی تیرا چاہ ختم نہیں ہوندا ہن سبحان اللہ کیوں ساڑھے جو کنہ عزت والا ہے جڑا رہندہ پینسرے وے ذکر ہو دا عرش دے قریب ہوندا ہے تے محبت نہ اپنی ایماندار نہ سارے بول کے دسو ہاں کیڑے بول دے ذریعے ہوندا ہے
بولتے رہو انشاءاللہ پھر میں درس شروع کرنا گل شروع کرنا ہجے میں تمہیں صرف یہ دس رہا کہ سب نالوں وڈا وظیفہ کیوں ہے اللہ دے عرش دے ارد گرد چکر لگاندا ہے اگلی گل سنیا نبی پاک نے فرمایا مقدمات منجیات وہن الباقیات الصالحات نبی پاک نے فرمایا ہے اے جڑا کلمہ ہے نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا منجیات مقدمات وہن الباقیات الصالحات اے بندے نو کل قیامت والے دن جہنم تو نجات دلا دین گے مقدمات دا معنی ہے وے جنت دے دروازیاں دے قریب کر دین گے جنت دے دروازیاں دے فرمایا ترازو دے اندر سب نالوں بھاری نے آخری حدیث سنو پھر گل شروع کریے فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا اور بیٹا جگتا نہ ماریا کر اللہ دی بڑھائی بیان کریا کر اور بیٹا خیبتا نہ کریا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھیا کر میں باوضو مسجد اندر بیٹھا اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ہوں مسلمانوں جے بے اولاد پڑے اللہ چوڑیاں ہریاں کر دیندہ جے بے روزگار پڑے اللہ غیب چو رزق عطا کر دیندہ جے بیمار دکھی پڑے اللہ شفاواں عطا کر دیندہ جے میوسی اداسی ڈپریشن دا مریض پڑے اللہ پاک ذہنی سکون عطا کر دیندہ جے پھر ایک باری میں نو پڑھ کے سناؤ ہاں وظیفہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک حدیث سنو پھر گل شروع کریے امام الانبیاء جناب محمد کئی بندے پریشان ہو گئے ہیں یہ گل شروع نہیں ہوئی وہ کہے ویلے نا گل شروع ہوندی مک بھی جاتی ہے میں نو نا سچی گل جے دل تے قبضہ اللہ دا ہے میں نو ویسے ہی بڑی خوشی ہوئی ہے تسی نام ہی بلاؤ انشاءاللہ میں پھر بھی آن دیا رہنا ہے تسی انشاءاللہ آؤ گے نا آن دے رہو گے نا انشاءاللہ فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا حدیث میں صحیح سنان لگا دھیان نہ سنے آنے حضرت پاک پیغمبر علیہ السلام دے کول 3 بندے آئے تینے بندے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نبی پاک نے فرمایا صحابہ کیڑا تاڑے جو درویش ہے جیڑا انہ دے کھانے دا بھی اہتمام کرے تے جیڑا انہ دی رہائش دا بھی اہتمام کرے کیڑا انہ نو کھلائے گا پلائے گا پینسرے دے ساتھیو ایتھے ذرا 1-2 کمرے ضرور بنایا جے جتھے 9 مسلم آ کے رہ لیا کرن ایسے ضرور بنایا جے جتھے کو بے سہارا مسلک دا ساتھی آ کے رہ لیا کرے احتجاج بڑے کر دے ہو روڑا بڑا پان دے ہو شور شرابہ بڑا کر دے ہو اللہ دی قسم 9 مسلمہ واسطے بھی آسانی کرو جڑے ساڑھے نوجوان کروں بے کار نے انہاں واسطے آسانی کرو رہائشاں دا اہتمام کرو میں نو باول پور یاد آ گیا ہے حضرت حافظ عبد الرحمن مکی رحمت اللہ علیہ یار اوچی ساری آمین کہہ دیو درویش جتھے لیٹا اللہ قبر نور نہ پھر دے انہاں دے والد حافظ عبداللہ باول پوری اچھی بولیا جی اللہ درویش جتھے لیٹے ہے قبر نور نہ پھر دے حضرت قصوری صاحب انہاں دی چھوٹی سی مسجد سی جدو حضرت نے اتنے شروع کیتے نا پروفیسر لگے اللہ اکبر کبیرہ انہوں نے 4-5 ہاسٹل اپنی مسجد دے اندر کمرے بنا لے تے جڑے یونیورسٹیاں دے لڑکے سن کالجاں دے لڑکے سن ہاسٹل اندر رہائش انہوں نے فری دے دیتی شرط ایک لائی ہے رہائش تو آنو فری ملے گی بس تسی میرے درس اندر بہنا ہے اللہ دی عزت دی قسم رہائش فری دیتی ہے او درس اندر بہندے رہنے او نہ جو ایک درجن دے قریب میں ایسے لوگ جاننا وا جنہاں نو اللہ نے دین دا امام بنا دیتا ہے اینا کالجاں والیاں نو قریب کرو یونیورسٹی والیاں نو قریب کرو نفرت نہ کریا کرو ٹھا کر کے کسے دے فتوہ نہ لایا کرو سارا زور سالانہ کانفرنساں تے رکھیا جے کرن والے کام بھی کرو کوئی غریب کوئی لچار کوئی ضرورت مند مرکز الحسنین اندر آئے مرکز خیبر اندر آئے تیری مسجد اندر آئے بابا جی سختی نہ کریا کر رب دا کر سب دا سنگ ہے اینا محتاجاں لئی غریباں لئی نو مسلم لئی عام لوگاں لئی اللہ دے کر دے دروازے کھولو
AC مہیا کرو, پکھا مہیا کرو, کھانا مہیا کرو, تیری وجہ تو ایک بندہ بھی کوئی راہ راستے آ گیا کہ انہوں کو تیرے کو لے قدم جگہ مل گئی, اللہ تیری جنت دے اسباب پیدا فرما دے گا. حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے, گل سنو, اللہ دے نبی تنہاں نو کھواواں گا بھی میں تے رکھاں گا بھی میں. نبی علیہ السلام نے ایک لشکر کر لیا, ایک انہاں جو شہید ہو گیا, ثم بعث بعثا آخر, دوجا لشکر کر لیا, دوجا بھی شہید ہو گیا. حضرت والثالث مات علی فراشہ, تیسرا اپنے بستر تے ہی فوت ہو گیا. حضرت طلحہ کہندے نے میں خواب اندر کی ویکھیا, وہ جڑے دو شہید ہوئے نے نا وہ بھی جنت اندر نے, جڑا بسترے تے فوت ہویا ہے وہ بھی جنت اندر ہے, پر کرنیاں رب دیاں خواب مینوں میری سوچ دے خلاف آ گیا. میں کی ویکھیا جڑے اللہ دے رستے اندر شہید ہوئے نے انہاں دا درجہ چھوٹا ہے, تے جڑا بستر تے شہید ہویا ہے اللہ پاک نے دوواں شہیداں نالوں بھی اونچا درجہ عطا کر دیتا ہے. اندنے میں خواب ویکھی تے میں سدھا آ گیا آمنہ دے در یتیم جناب محمد, سارے نہیں بولے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ایتھے میں گل کہنی چاہنا سی آبا, میں تواڈے بارے اللہ دی تقسیم تے بھی قربان جاواں, تسی خواباں ویندے سو, رب دا نبی تواڈیاں خواباں دی تعبیر کردا سی. فرمایا اللہ دے نبی علیہ السلام میں خواب ویکھیا, میرا تے ذہن یہ کہندا جڑا پہلا شہید ہویا سب تو اچے, جڑا دوجے نمبر تے شہید ہویا اس تو بعد تیسرا, چونکہ شہید ہی نہیں ہویا سب تو پیچھے. لیکن میں کی ویکھیا جڑا بعد چوں فوت ہویا وہ پہلے شہید, جڑا بعد چوں شہید ہویا پہلے شہید تو اگے, جڑا بسترے تے کافی سالاں تو بعد فوت ہویا دوواں تو اگے. نبی پاک نے فرمایا لیس احد افضل عند اللہ من مؤمن یؤمر فی الاسلام یکسر تکبیرہ و تحلیلہ و تحمیدہ تسبیحہ و کما قال. نبی پاک نے ہمیں وہ دی وجہ پتہ کی ہے, شہادت بڑا اچھا رتبہ ہے, دے اندر کوئی شک نہیں, لیکن جڑا بستر تے فوت ہویا ہے نا ایک کئی سال زندہ رہا ہے, نمازاں پڑھدا رہا ہے, اچھی بولے اور نمازاں پڑھدا رہا ہے, سارے نہیں بول دے صدقہ, تے آپ نے فرمایا رج رج کے پڑھدا رہا ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. فرمایا ایک کلمہ رج رج کے پڑھدا رہا ہے, اے دی وجہ تو اللہ پاک نے انہوں سب نالوں اچھا درجہ عطا فرما دیتا ہے. جے اے دی وجہ تو اچھے درجے جنت مل دینے تے اچھی بولو اللہ دنیا دے دکھ بھی دور کردہ ہے, پریشانیاں دور کردہ ہے. فرمایا وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الظُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. آج میں وظیفہ کیوں بیان کیتا, ہن میں شروع کر لگا گل. آج میں تانوں اے وظیفہ کیوں دس رہا, امان در میں دسو ہاں اسلام اندر سب نالوں وڈا وظیفہ کیڑا ہے؟ اچھا ہن تسی ادھے بولے نا تے میں پھر شروع تو تقریر شروع کر دینی. ایماندار نہ سارے مینوں ایک واری سناؤ. اینا دنہ جو میں کیوں بیان کر رہا ہاں, حضرت قصوری صاحب نے, ہاشم صاحب نے بیان کیتا نا, بڑے عظمت والے دن نے حکم دیتا ہے نبی پاک نے فَأَقْصِرُوا فِيهِنَّ التَّسْبِيحَ وَالتَّكْبِيرَ وَالتَّحْلِيلَ وَالتَّحْمِيدَ. اس واسطے آج میں موضوع بیان کر رہا ہاں. آقا فرمایا سی کان کھولے آجے, آقا فرمایا سی او بیمارو او تنگ دستو او بے روزگارو او داسیاں تے میوسیاں دے او مارے ہو. اینا دنہ جو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھے آجے, فیس بکاں اپنیاں ٹھپے آجے, آوارگیاں تو رک دے آجے, چل دے پھر دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھے آجے. اللہ دی برکت دے نال تو انہوں خیر و برکت دے سارے خزانے عطا فرما دوے گا. نبی علیہ السلام اینا دنہ دی اندر پڑھن دا نبی علیہ السلام نے حکم ارشاد فرمایا ہے. ہن میں تو انہوں دسن لگا فیدہ کنوں ہوئے گا جیڑا بندہ دو چیزاں دا لحاظ کردہ. بیٹے توجہ رکھنا, سب نالوں پہلی گالے بیٹے انہوں ٹھہر ٹھہر کے پڑھیا کر, سمجھ کے پڑھیا کر, تیزی نہ پڑھیا کر, رٹے نہ پڑھے. ادھر وے ایک ہی طریقہ ہے. سبحان اللہ نہیں ہسنا نہیں بیٹے, میں بڑا خلاف جینا چیزاں دی خبردار. ایک ہی سبحان ربی اللہ نا بیٹے
تینوں اج تک نماز دی برکت اسی لیے لبی تیری نماز اندر تیزی بڑی ہے بیٹا تیرے سبحان ربی العظیم اندر ٹھہراؤ نہیں تیرے سبحان ربی العالی اندر ٹھہراؤ نہیں انج پڑھنا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی ادھر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ٹھہر کے پڑھنا ہے سمجھ کے پڑھنا ہے سبحان اللہ دا معنی پتہ کی ہے میرے ویکھی ہن میں ڈپریشن دا علاج کر لگا توجہ آج جے ڈپریشن دا علاج نہ ہویا تے کدی نہیں ہونا دھیان کری 10-15-20 منٹ ضائع نہ کری جدوں تو کہنا نا سبحان اللہ اے دا معنی پتہ کی ہے اللہ تیری ذات بھی پاک ہے اچھی بولے ہو تیری بات بھی سارے نہیں بول دے تیری شریعت بھی اللہ میں نو جڑے حال اندر رکھے آئی سید دیتی ہوں تد بھی نہیں دیتی تد بھی پتر دیتے نہیں تد بھی نہیں دیتے تد بھی میں بیمار ہاں تد بھی صحت مند ہاں تد بھی مقروض ہاں تد بھی اللہ میں نو جتھے بھی رکھے آئی سبحان اللہ میرے بارے تیرا فیصلہ ظلم تو پاک اچھی بولو ساڑھے بارے اللہ دا فیصلہ ظلم تو قصوری صاحب جڑا بندہ ہے 4-5 مانے ذہن چ رکھ کے کہندا نا سبحان اللہ غیب چوں آواز آندی ہے جاؤ بندیا تینوں صحت بھی نہیں دتی پتر بھی نہیں دیتے جو منگنا ہے وہ بھی نہیں دیتا اتنا وفادار ہے مینوں آنا ہے پاک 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 جا میں تیرا نامہ مال گناہاں تو پاک کر کے تینوں پاک جنت دا مہمان بنا دیتا ہے سبحان اللہ دا معنی پتہ کی ادھر ویکھیو ایہو جی تلوار ہے بندہ کہندا سبحان اللہ باب آدم تو لے کے ہون دی کڑی تک اللہ جس مشرک نے تیرے نہ جے ہو جیا بھی شرک کیتا ہے اللہ تو اس مشرک دے شرک تو پاک ہے اینی طاقتی ہے دے معنی اندر 5-6 معنی نے سبحان اللہ دے ایک وری گونج پا دیو پھر دعا کریے اللہ تیری ذات بھی انج نہیں اللہ تیری ذات بھی تیری بات بھی تیری شریعت بھی تیرا ہر میرے بارے تیرا ہر فیصلہ بھی الحمدللہ دا معنی پتہ کی ہے اللہ میرے کو جو بھی ہے تو کلے نے مینوں عطا کیتا ہے اللہ اے دے اندر تیرا کوئی شریک اللہ کوئی تیرا شریک نہیں ساریاں نعمتاں دین والا تو کلے اللہ میں شکر تیرا ادا کرنا تے اللہ میں تعریفاں بھی تیریاں ادا کرنا الحمدللہ دا معنی نعمتاں دین والا اللہ تے اچھی بولو تعریفاں دا حقدار بھی اور نعمتاں اللہ پاک 1000 دتیاں نعمتاں اللہ پاک 1000 دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں ہر نعمت آلہ دتی کھان پین دی مہربانی سونے اللہ مہربان دی اکھاں رب دتیاں جہان ویکھیا انہاں نال ہی رب دا قرآن ویکھیا پوتا ادھر ویکھ ڈرامے وینا ہے فلماں وینا ہے فحاشی وینا ہے میرے ویکھی اکھاں نہ ہوندیاں تے تو سڑک پار نہیں سی کر سکدا ایتھے ٹکر کھاندا ایتھے ٹھڈا کھاندا ایتھے ڈگدا اکھاں رب دتیاں جہان ویکھیا انہاں نال ہی رب دا قرآن ویکھیا انہاں نال ہی رب دا قرآن ویکھیا لذت دے دتی ہے توحید تے ایمان دی مہربانی سونے اللہ مہربان دی ہاتھ اللہ دیتے نے کمان واسطے نالے ہاتھ دیتے روٹی کھان واسطے اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے 10 وری کہنا ہے سبحان اللہ اچھی بولو 10 وری کہنا ہے پھر کہنا 10 وری کہنا ہے الحمدللہ 10 وری کہنا ہے اللہ اکبر ہاتھ اللہ دیتے نے کمان واسطے نالے ہاتھ دیتے روٹی کھان واسطے اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے اے جے مرکز الحسنین دی دعوت اے جے عمیر صاحب دی دعوت اے جے عمر فاروق صاحب دی دعوت اے جے ساڈی مسجد دی دعوت اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے رب نو تو آخ ربا میری من لے ادا کڈی سونی ہے رب نو منان دی مہربانی سونے اللہ مہربان دی وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا اچھا یار میں بولنا جاواں
ਤੁਹਾਡੇ ਜੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੌਹੀਦ ਦੀ ਲਜ਼ਤ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਉਹ ਨਾ ਕਿਆਮੁਲ ਲੈਲ ਦੇ ਅੰਦਰ یا اشراق دے اندر یا چاشت دے اندر ادھر ویکھو یا اوابین دے اندر یا زور دیاں عشاء دیاں سنتاں دے اندر دھیان رکھیو سورہ فاتحہ تو بعد غیر المغضوب علیہم ولا الضالین آمین تو بعد ایک وری پڑھو، دو وری پڑھو، 10 وری پڑھو، 100 وری پڑھو کی وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ نالے قل ہو اللہ پڑھیا کرو کسے رکعت اندر بار بار، نالے یا سورہ بنی اسرائیل دی آیت پڑھیا کرو جے توحید دی لذت لینی جے، پھر سورہ حشر دیاں آخری دو آیتاں پڑھیا کرو هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ مل کے ذرا بولو ہاں آگے کیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ نفل اندر پڑھو اللہ توحید دا نور عطا کرے گا، توحید دی علامت عطا کرے گا۔ حضرات عزیز وقار ہے جے مانا الحمدللہ دا تے لا الہ الا اللہ دا مانا کی ہے؟ بیٹا توجہ کری ہن لا الہ الا اللہ دی گل کر لگا۔ اللہ میرا حقیقی بادشاہ بھی تو ہے، میرا مطاع بھی تو ہے، میرا حاکم بھی تو ہے، میرا معبود بھی تو ہے۔ لا الہ الا اللہ دا مانا پتہ کی ہے؟ توجہ توجہ، اللہ میری آس بھی تو ہے، پیار بھی تو ہے، محبت بھی تو ہے، یقین بھی تو ہے۔ لا الہ الا اللہ دا مانا ہے وے اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں۔ واللہ اکبر، اللہ تیری ذات بھی وڈی ہے، اچھی بولو اللہ تیری ذات بھی، تیری بات بھی، تیرا فیصلہ بھی۔ اللہ اکبر سن کے جے تو مسجد اندر نہیں آؤندا، دکان تے بیٹھا رہنا تے تو رب نو وڈا نہیں منیا، جے اللہ اکبر سن کے تو بسترا نہیں چھڑدا پھر تو اللہ پاک نو وڈا نہیں منیا۔ آؤ لوگو جڑا میں واز کرنا چاہنا، پیغام دینا چاہنا، سارا سال وظیفہ پڑھو، لیکن جڑے 4-5 دن باقی رہ گئے نے، راکبن ماشین قائدن مزدجین، چل دے پھر دے بہندے لیڑ دے دکان تے بیٹھے تنہائی خلوت جلوت اندر کثرت دے نال پڑھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اور میں رب کبریائی دی قسم اٹھا کے آخر تے گل کر چلنا، جنہوں سبحان اللہ سمجھ آ جائے، الحمدللہ سمجھ آ جائے، لا الہ الا اللہ سمجھ آ جائے، اللہ اکبر سمجھ آ جائے، اچھی بولے ہو سارے بولے ہو، او دا گاٹا کٹیا جا سکتا ہے لیکن غیر دے در تے چک سکتا۔ شرک دی وجہ ہے سبحان اللہ سمجھ نہیں آیا، شرک دی وجہ ہے الحمدللہ سمجھ نہیں آیا، شرک دی وجہ ہے لا الہ الا اللہ کلمے دیاں 7 شرطاں سمجھ نہیں آئیاں، شرک دی وجہ ہے اللہ اکبر سمجھ نہیں آیا۔ ذرا محبت دے نال ایک واری سارے پیار نہ مینوں اسلام دا سب نالوں بڑا وظیفہ سناؤ ہاں۔ راج راج کے پڑھو جے اے وظیفہ افضل ہے، جملہ دے چلا توجہ کری سمجھیا نہیں، جے اے وظیفہ افضل ہے تے پینسرے اندر فیصلہ آباد اندر انہوں سب نالوں زیادہ پڑھن والا اللہ دے ہاں سب نالوں زیادہ افضل ہے۔ جے اے وظیفہ افضل ہے بہترین ہے، اللہ پڑھن والے نوں نعمتاں بھی بہترین دیندا۔ مینوں تسی پوچھو نا مولوی صاحب سب نالوں بہترین نعمت کیڑی ہے؟ اللہ دی قسمیں سب نالوں بہترین نعمت ہے جے بندے دی تنہائی پاک ہوئے، سجدے چ رونا ہوئے تے 300 دفعہ 3,000 دفعہ ادھا گھنٹہ سجدے دی اندر سبحان ربی العالی پڑھنا والا ہوئے۔ عبادت دا نشہ اس دنیا دا سب نالوں قیمتی خزانہ۔ بیٹا جے سجدے مگروں ہی لا چھڑنا ہے نا، بیٹا جے رکوع مگروں ہی لا کدی سبحان ربی العظیم کو 1000 باری بھی پڑھے آئی۔ 35 سال دا ہو گیا تیرے کو 35 منٹاں دا ایک رکوع بھی تیری پوری زندگی اندر موجود ہے؟
نبی علیہ السلام دے جڑے رکوع سن نا زور دے اثر دے فجر دے اگر منٹاں چ لیاؤ تے کم از کم نبی پاک 30 منٹ دا رکوع کردے سن 25 منٹ دا رکوع کردے سن 20 منٹ دا رکوع کردے سن سبحان ربی العظیم سبحان ربی العلیٰ بیٹے منیمم علل اقل ہے 3 دفعہ کدی 30 وری پڑھیا کر کدی 300 دفعہ پڑھیا کر کدی 3000 دفعہ پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر بے اولاد پڑھے اللہ اولاد دوے گا تنگ دست پڑھے اللہ تنگ دستی دور کرے گا پریشان پڑھے اللہ پریشانیاں دور کرے گا تنہائی اندر پڑھو گے اللہ سرور عطا کرے گا اے دی اندر عقیدہ اے دی اندر نور اے دی اندر سارا خلاصہ ہے تائیں تے قرآن کہہ رہے ہیں وَقُلِ الْحَمْدُلِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الظُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا رب دیاں بڑھائیاں بیان کرو اور اللہ دیاں حمداں بیان کرو ادھر دیکھو ماشاء الحمدللہ سبحان اللہ کوئی پوچھے نا کیا حال ہے الحمدللہ رب العالمین ایک حدیث یاد آئی ہے جاندے جاندے سن لو فرمایا جڑا بندہ آندا نا الحمدللہ رب العالمین ایک ایک رفدیاں 10 نیکیاں تے ملدیاں نے نا اللہ سپیشل 30 نیکیاں بھی عطا کر دینے تے اللہ 30 گناہ بھی معاف فرما دیندے نے ایک تے ٹھہر ٹھہر کے پڑھنا ہے بیٹے اور ایک سمجھ کے پڑھنا ہے تے دوجی گل پتہ کی ہے بیٹے فضول گفتگو تو بچ جا جگت بازی تو بچ جا بیٹے غیبتاں تو بچ جا گاڑیاں تو بچ جا جڑا بندہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ اللہ اکبر ہی پڑھدا ہے تے گانے بھی گاندا ہے گالاں بھی کڈدا ہے غیبتاں بھی کردا ہے لچر پونا اللہ جاندا ہے پاجی دنیا دار تے دنیا دار رہ کاری صاحب میرا دل خون دے آنسل ہو رہا ہے میں مذہبی نوجوانوں بھی وینا گل گل تے جگت گل گل تے ہسنا او پوت تینوں کسے مسئلہ نہیں دسیا نبی پاک نے فرمایا جڑا بہتا گل گل تے کہہ کے لگاندا ہے اللہ او دے تے پہلا عذاب سٹ دے اللہ او دا دل ہی مردہ کر دیندا ہے دل مردہ ایڈے ایڈے شامدار واز سنے نے پر تہجد گزار نہیں بنیا 15 سال ہو گئے نے ٹونا سن دیاں طرزاں سن دیاں من پسند شعر و شاعری سن دیاں پر قرآن دے ایک سپارے دا ترجمہ نہیں آیا دل سخت ہو گئے 10 سال پہلے جے چگل خور ہے تھی اج بھی چگل خور 10 سال پہلے اگر زانی ہے تھی اج بھی زانی 10 سال پہلے اگر شرارتہ کرتا ہے تنظیمی تعصب ہے دل دے اندر بغض ہے لوگاں دے گندے مذاق اڑاندا ہے اج بھی انہاں بیماریاں اندر مبتلا وجہ ہے بیٹا تو جگت باز بن گیا ہے اور انہاں ہاسیاں دی وجہ تو اللہ تبارک و تعالی نے تیرے دل نو مردہ کر دیتا کسوری صاحب میں سوچنا جے ہسن نہ دل مردے ہوندے نے تے جگتا نہ دل دا کی حال ہوئے گا گانا نہ دل دا کی حال ہوئے گا بد زبانی نہ دل دا کی حال ہوئے گا بیٹے ہاتھ جوڑنے جائز نہیں میرا لویکھ ورنہ اللہ دی قسم میں تاڑے گے ہاتھ جوڑ دا پتر جگتا نہیں ماری بیٹے گل گل تے نہیں ہسی دا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ میرے ایک شیخ صاحب نے ریاض اندر آخری گل شیخانہ ابو مسلم غازی ابن قریفہ انہوں نے کتاب عربی زبان اندر الاستشفاء بالرقیۃ الشرعیہ محلچ ہوندے نے ریاض ایک محلچ نے انہوں دا میں ترجمہ کیتا خیر انہوں نے میری دوستی ہوگی ایک مجلس اندر میں انہوں کو بیٹھا سا تو منو کہنے لگے شیخ ابن باز رحمہ اللہ 100 گز رسا سرے دے گنڈ اکھاں تو نبینے سن پر انہوں دی شخصیت اندر بھی بڑی جلالت سی اور انہوں دے علم چ بھی بڑی برکت سی تو منو کہنے لگی وہ دی وجہ پتہ کی سی شیخ محترم تنہائی اندر سفر اندر حسر اندر چل دے پھر دے کسرت نہ پتہ کی پڑھ دے رہندے سن سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اے دی وجہ تو اللہ پاک نے نبینے ہون دے باوجود ایسا نور عطا کر دیتا جڑا نور سانو اکھاں والیاں کو بھی نظر نہیں آ رہے بیٹا اپنے آپ نو فیس بک دی غلاظت تو بچاؤ رب دی بک کھولو لو جی ذرا محبت دے نال میں نے ایک باری سب نالو بڑا وظیفہ سناؤ ہاں میرے ال ویکھ کے پڑھو ہاں سارے اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں اچھی بولے ہو نہ جتیاں بازیاں بھی انشاءاللہ پڑھو گے نا رج رج کے
وہ میرے ایک گل دسو سارے دھیان نہ یہ آپ ہی پڑھو گے کہ اگے بھی کسی نے اس پڑھائی تے لاؤ گے؟ نہیں نہیں تسی اگے دس دے ہوندے نا وظیفے تے اینا شرک نہ پھیلدا اوے تہاڈی خاموشی دی وجہ تو بیٹے توجہ تہاڈی خاموشی دی وجہ تو شرک دی اڈے قائم بے اولاد آئے انہوں وظیفہ دسو تنگ دست آئے انہوں وظیفہ دسو کوئی ڈپریشن دا مریض آئے انہوں کو باوضو وظیفہ پڑھنا ہے جے ارجنٹ سارا نتیجہ لینا ہے لوگاں نے انشاءاللہ آگے دسو گے انشاءاللہ ضرور دسو گے لو جی ہاتھ کھڑا کر کے وعدہ کرے ہاں کڑا کڑا دسے گا میں ایک دعا کرنی میاں صاحب میرا کیمرہ انہوں کرے ہو اللہ کہتے ادھے بغیر باما تو آئے میں ہاتھ چکو ایک دعا کرنا اللہ جنہیں ہاتھ چک لیا میدان عرفات پڑھن دی توفیق دے دے ادھروں میں باما نہیں نظر آ رہی یا اللہ بنا دیاں راتاں پڑھن دی توفیق دے دے بیٹے گلہ نہ کرو خاموش ہو گے انشاءاللہ آگے دسو گے نا انشاءاللہ رشتہ داراں دسو گے نا انشاءاللہ دوستاں یاراں دسو گے نا انشاءاللہ اے مرکز الحسنین دا پیغام دی ہاتھ کھڑا کر کے انشاءاللہ وعدہ کرو اگے بیان کرو گے انشاءاللہ اللہ سانو مسجد اقصی چے وظیفہ پڑھن دی توفیق دے دے اللہ سانو اپنی رحمت نہ مسجد نبوی چ پڑھن دی توفیق دے دے ہاتھ کھڑا کرو میں دعا کرنی ادھر نہیں کچھ باواں نظر آ رہی اے اچھی بولو جنازہ میرا بھی اٹھنا ہے تے جنازہ اللہ جدوں روح قبض ہوئے ساڈی زبان تے اللہ ذکر جاری فرما دے ہاتھ لے کرو انشاءاللہ آگے دسو گے نا لو جی پھر پوری ایماندار نہ میں ایک باری پڑھ کے سناؤ ہاں کیڑا وظیفہ بس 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 لا چھلاتا ولا کڑاتا ولا تاگاتا ولا باباتا حاضی کلوہا دکانداری اللہ دی قسم یا دکانداری پترو جب چلو خوش طبیعت تو اڈی لیکن میرا دل رو رہا ہے جس امت کل ہوئے سبحان اللہ قاری صاحب جس امت کل ہوئے الحمدللہ جس امت کل ہوئے لا الہ الا اللہ جڑا لا الہ الا اللہ ست کڑے توڑ کے بھی اللہ دی توفیق نہ اپنی طاقت نو ظاہر کرے اور جس امت دے کول ہوئے اللہ اکبر میں تے حیران ہو گیا فوج پاکستان تے بڑے مغالطے دور ہوئے نے بنیانو مرسوس اندر میرا پورا خطبہ اس موضوع تے موجود ہے فوج دے بارے بڑے مغالطے دور ہونے ہی سمجھتے ہیں پتہ نہیں ہے بڑی دین تو دور ہے دین تو دور کوئی نہیں انہاں تے وقت بھی ہو رکھے ہے جس وقت دیاں قسمہ رب نے قرآن اندر کھا دیا اچھا ماشاءاللہ مزائلہ دے نا کی نے الفتح فتح مزائل کی مزائل تے پتہ کتھوں نہ لیا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اچھا نعرہ کیے نعرہ تکبیر اللہ میں بیکھیا شیخ صاحب جنہ کدی نماز چکھی نہیں جنہ دی اکھ ایک قطرہ بھی خیرت دا نہیں اور بھی کالے ہندو دے مقابلے اندر اللہ دی توفیق کے نال سیسا پلائی دیوار بن کے کھڑے ہو گئے اور انشاءاللہ انڈیا کسے پلیکھے اندر نہ روے حضرت حافظ صاحب نے جواب دیتا ہے نا آسم منیر صاحب نے تے حضرت حافظ سعید صاحب نے انشاءاللہ جڑا جواب دینا ہے اچھی بولو انہاں کولو برداشت ہونا تو انہوں کار سب پتا کہ نہیں پتا اللہ دی قسم ہے نہ دے دماغ پھر گیا حافظ سعید ہندو نو اللہ پاک نے بوڑا بنا کے رکھ دیتا ہے اے تکبیر دی جرت ہے اے لا الہ الا اللہ دی جرت ہے اسی جننے بھی کم عمل ہاں بے علم ہاں بد عمل ہاں لیکن الحمدللہ ساڑیاں رغاں دی اندر جہاد ہے خیرت ہے حمد ہے تسبیح ہے تحلیل ہے اللہ دی بڑائی ہے اور انشاءاللہ کوئی مسلمانانو اللہ تبارک و تعالی دی توفیق دے نال مغلوب نہیں کر سکتا مسلمان کل بھی غالب تھا آج بھی غالب ہے اکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے جو کچھ لکھیا ویچ نصیب ساڑے آخری گل سن لا بھی دھیان جو کچھ لکھیا ویچ نصیب ساڑے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کے سکارے تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدہ آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی چگڑا اچھی بولنا تو رہنا نہ میں رہنا اللہ سونیا سانو اپنی رحمت دے نال اے وظیفہ رج کے اللہ پاک پڑھن دی توفیق عطا فرما سارے بولو اللہ سانو اے وظیفہ رج کے پڑھن دی توفیق عطا فرما لو جی ایمانداری دے نال سارے ایک باری وظیفہ سناؤ ہاں
ਇਹ ਹੁਣ ਕਿਸੇ ਨੇ ਸ਼ੌਕ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਵੈਸੇ ਚਲੋ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਸਾਰੀ ਤਕਰੀਰ ਮੇਰੀ ਮੰਨਦੇ ਰਹੇ ਹੋ, ਇੱਕ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਵੀ ਮੰਨ ਦੇਣਾ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ। ਮਦੀਨੇ ਦੀ ਬਸਤੀ ਦਿਖਾ ਮੇਰੇ ਮੌਲਾ, ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਦਰ ਵਿੱਚ ਬੁਲਾ ਮੇਰੇ ਮੌਲਾ। ਲਓ ਜੀ ਤੁਸੀਂ ਆਮੀਨ ਕਹਿਣੀ ਹੈ ਹੌਲੀ ਜੀ। ਪਹਿਲੇ ਜਰਾ ਜੁਮਲਾ ਸੁਣਿਓ। ਕਰਾਂ ਕੀ ਮੇਰੀ ਬੇਕਰਾਰੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ, ਕਰਾਂ ਕੀ ਮੇਰੀ ਬੇਕਰਾਰੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ, ਗੁਜ਼ਾਰੀ ਬੜੀ ਹੁਣ ਗੁਜ਼ਾਰੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ। ਅੱਲਾ ਗੁਰਬਤਾਂ ਨੇ ਘੇਰੇ ਪਾ ਲੈਣੇ ਨੇ। ਦੁਆ ਕਰਨਾ ਆਮੀਨ ਕਿਉਂ। ਅੱਲਾ ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ ਹਜ ਕਰਾਉਣ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਦੇ। और पुत्रो माँ प्यो ने हज तो नसीबियां ना करना है, दुआ तो करया करो अल्लाह इन्ना दे दे कि माँ बाप को हज कराने की तौफीक अता कर दे। करां की मेरी बेकरारी नहीं जाती, गुजारी बड़ी हुण गुजारी नहीं जाती, साडी उजड़ी बस्ती बसा मेरे मौला, सानू अपने दर ते बुला मेरे मौला, मदीने दी बस्ती दिखा मेरे मौला। मैं मक्के भी जावा मदीने भी जावा, मदीने दियां वेखा मैं सारियां थावां। और मरकजुल हसनैन अंदर आउण वाले हो, असी मदीने नाल पता किन्ना प्यार करने आ। गलत फहमियां दूर करे जे। जिन्हें हुण तक सुभान अल्लाह नहीं ना आखी, जुमला पसंद आया तो मुहब्बत ना सुभान अल्लाह भी कह लिया जे। पहले जुमला सुनिया जे। मैं मक्के भी जावा मदीने भी जावा, मदीने दियां वेखा मैं सारियां थावां, मदीने दी मट्टी मैं सुरमा बनावा। सारे नहीं बोले मदीने दी मट्टी मैं सुरमा बनावा। एहो आरज़ूए दुआ मेरे मौला, मदीने दी बस्ती दिखा मेरे मौला, सानू अपने दर ते बुला मेरे मौला। इंशाअल्लाह वजीफा पढ़ोगे ना जी। अच्छा हुण मेरा दिल पता ही करदा है, कारी साहब उमैर साहब एक छोटी जी इजाजत दे दिओ। इन्ने साथी आए ने, कोई 200 बोरी सीमेंट की चाहिए है, कोई 2 लाख रुपया ना मजदूरी है, कोई रुमाल वाला साथी मेरे को घलो तो मेरे तो शुरू करो ताकि मामला असी पूरा कर दिए इंशाअल्लाह। सारे साथी आ जाओ भाई, साथी आ जाओ, मेरे को शुरू करो। शाबाश। ले भी जिस बंदे ने कसम पाई सी ना मैं कुछ नहीं देना, कोशिश करो भी जेब वेली करके जाए इंशाअल्लाह। हेलो जी बिस्मिल्लाह, शुरू करो सारे साथी। स्टेज पे भी कोई साथी, हाशिम साहब जेब च हथ पाओ, कोई साथी ना जाए इंशाअल्लाह। ये 200 बोरी ते 2 लाख मजदूरी इंशाअल्लाह अल्लाह दे फजल पूरी कर। साहब भाई तो अगे दरम्यान च हो जाओ, दरम्यान च सारे साथी ज्यादा तो ज्यादा। माशाअल्लाह माशाअल्लाह, नबी अलैहिस्सलाम ने इन्हां दिनां सदके का भी हुक्म दिता। सारे साथी शाबाश, बिस्मिल्लाह, जल्दी बेटा जल्दी, शाबाश। खवातीन भी ने इम्तियाज भाई। सारे साथी ज्यादा तो ज्यादा मस्जिद नाल तावन कर दियो। और वेखो तवज्जो फरमाना, खामोश हो जाओ। सिर्फ तामीर दी वजह तो खवातीन नहीं आ सकियां। सारे साथी यार तामन कर दियो ताकि खवातीन भी आउण। और मैं तो कहना जिस बंदे ने जगह लभी है, ये जगह बनाई है, कोशिश की है, इधर ध्यान किया, अल्लाह उहदियां नस्लां दा भी भला फरमा। हाजी साहब जरा दिल खोल के खर्च करो, इंशाअल्लाह मरकज बन जाना। मैं चाहना साडा हिस्सा पै जाए। सारे साथी दिल खोल के तामन करो। जेड़ा कोई साथी उठ के 10 बोरियां देना चाहता है, बड़ी खुशी वाली गल है, खड़ा हो जाए इंशाअल्लाह। उहदे लई मैं खसूसी दुआ करना। अगर कोई साथी को है जेड़ा 10 बोरियां दवे इस मरकज नूं इंशाअल्लाह, माशाअल्लाह। लिखो जी नाम दुर बना 10 बोरियां सिर्फ, ज्यादा तो ज्यादा किन्ने दियां होणगियां? 12,000 दियां होणगियां। ना लिखो जी साथी मोहम्मद उस्मान 10 बोरी। कोई 5 बोरियां वाला भी खड़ा हो जाए, कोई गर्ज नहीं इंशाअल्लाह। अल्लाह बड़ी बरकत देगा इंशाअल्लाह। उठ के ना लिखाओ जी, माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाह बरकत दा फरमाए। हाँ जी इधरों को एक साथी चाहिए माशाअल्लाह, भी इधरों भी लिखो। एक साथी इधरों माशाअल्लाह चाहिए, बिस्मिल्लाह पढ़ो भाई। बेटे खामोश, बेटे खामोश। देखो अल्लाह दा घर है, खामोश हो जाओ बेटा, खामोश हो जाओ, खामोश हो जाओ मेरा बेटा। हाँ जी होर कोई साथी? ज्यादा तो ज्यादा बेटे, 1 मिनट बाकी रह गया।
ماشاءاللہ 55 بوریاں ہو گئی نے اور میں امید ہے کہ اللہ دی توفیق نہ 200 بوری انجی پوری ہو جانی ہے. اور کوئی میرے بزرگ کوئی 2 بوریاں بھی خوشی دے نال دے سکتا ہے؟ اللہ دی توفیق نہ کھڑا ہو کے 2 بوریاں لکھا دے. یا اللہ جڑا بندہ ہن 2 بوریاں دا اعلان کرے گا نو اسے سال اللہ انہوں عمرہ نصیب کرے. کھڑے ہو جو انشاءاللہ دعا رات نہیں جی ہونی. 2 بوریاں ماشاءاللہ. ادھروں 2 بوریاں. اور کیڑا ساتھی جی؟ ماشاءاللہ ماشاءاللہ. ماشاءاللہ 70-75 ہو گئی نے. سارے شادی مکمل کر دیو اللہ دی رحمت دے نال. چلو ماشاءاللہ. یاسین تارس لو جی ماشاءاللہ. کچھ ساتھی ماشاءاللہ تشریف فرمان ہے اور وہ چاہتے ہیں کہ وہ رازداری دے نال ہی مسئلہ حل ہو جائے. تہاڈا نام کی ہے؟ فرید بھائی نو سارے ساتھی ملو اس کام نو جلدی جلدی مکمل کر دیو کو نیکی اور نہ لے جائے. ساڑھے بڑے قابل قدر قابل احترام احسن تارڑ صاحب تشریف لے آئے نے. انشاءاللہ مختصر پیغام تواڈے پیش خدمت کرنگے. اس تو بعد اللہ دی توفیق نال دعا ہوئے گی نماز ہوئے گی. سارے ساتھی تشریف رکھے آج. شیخ آجو. بھائی سارے ساتھی تشریف رکھو. کوئی ساتھی اٹھے گا نہیں. صرف اور صرف 5 منٹ.